فرمائے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد آقا دا نامہ وی درود محبت نال پیار نال ذوق نال شوق نال پڑھیے جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردا ہے فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا اللہ فرمایا کائنات دے لوگو وما آتاکم الرسول جو میرا پیغمبر دوے انہوں پکڑ لو فخذوه اختیار کر لو وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ اللہ فرماتے نے جدے تم میرا پیغمبر منع کرے رک جاؤ باز آ جاؤ اللہ تعالیٰ نے قرآن پاک دی اس آیت دے حصے دے اندر دو گلاں کیتیاں نے اللہ جاندا پیغمبر دی حدیث تے نبی پاک دے فرمان تے غور کیتا جائے بندے دی دل دی بنجر زمین آباد ہو سکدی ہے اللہ فرماندے نے وما آتاکم الرسول فخذوه وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جے نبی دی حدیث مننی نہیں تے اہل حدیث اخوان دا کی مانا نبی دی سنت مننی نہیں تے اہل سنت صدان دا کی مانا نبی پاک دے فرمان نو مننا نہیں تے دنیا دے اندر دعوے نبی پاک دی محبت تے عشق دے کرن دے کی مانے ایتھے واپی دیوبندی بریلوی دا ذہن لے کے نہ آیا کرو بلکہ تے ذہن نو اپنے آپ نو پاک رکھ کے بیا کرو کیونکہ جڑا بیان کرنے والا وے انہیں وہابی دی گل نہیں کرنی جڑا بیان کرنے والا وے انہیں دیوبندی دی گل نہیں کرنی جڑا بیان کرنے والا وے انہیں شیعہ تے سنی دی گل نہیں کرنی میں توانو ایک دین دا خاتم تے تواڈا ویر ہون دے ناتے دعوت دین لگا وا پیغمبر دی حدیث دی دعوت دین لگا وا پیغمبر دی سنت دی دعوت دین لگا وا مل کے دعا کر دو آپا جڑا جلسے دے اندر جڑا بھی نبی پاک دا فرمان سنیے کائنات دا رب عمل دی بھی توفیق عطا فرمائے ایتھے کی ہوندا ہے پروگرام کروایا جلسہ کرا لیا آ گئے بہ گئے ٹر گئے رواجی تقریراں سن لیاں عمل کوئی نہیں جے عمل نہیں کرنا تے آپا بہن دا فائدہ کی ہے سیڑھی بڑھدی ہے فائدہ کی ہے تمبو لگے نے فائدہ کی گئے اب کرسیاں سجیاں نے فائدہ کی گئے تسی آئے جے میں آیا علماء آئے جے فائدہ کی گئے حضرت تیزی بکار وہ چار وٹیاں پگڑیاں والے چودھری بھی جناب رات تو کسے فیصلے تے بیٹھے ہون ساری رات گزر جا نہ کوئی فیصلہ نہ ہونے پائے سویرے لوکی نک تے مار دے نے جاؤ چنگے چودھریو ساری رات بیٹھے رہ جے تواڈے کول کوئی فیصلہ ہی نہیں ہویا آج تسی بھی آئے جے علماء بھی آئے دے خالی تسی بھی جاؤ اسی بھی جائیے کوئی فائدہ اسی بھی کوئی بندے ہیں جو بندے ہیں جو تے بندہ او بے نا جڑا پیغمبر دی حدیث سنن تو بعد بے نمازی وے تے 5 ٹائم دا پکا نمازی بن گیا کیا فائدہ جلسے کران والے بھی نماز نہیں پڑھتے پیغمبر دیاں حدیثاں سنان والے بھی نماز نہیں پڑھتے دسو ساڈے پلے کی پوے گا میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد آقا دا نام آوے درود محبت نہ پڑھئے جناب محمد میرے تک آواز آنی چاہی دیئے محب رسول بیٹھے جے جناب محمد صلی اللہ علیہ وسلم او لوگو حدیث دی قدر کرنے والے بن جاؤ پیغمبر دی سنت دا خیال کرنے والے بن جاؤ پیغمبر دی حدیث تے عمل کرنے والے بن جاؤ اللہ جان داوے جیڑا نبی پاک دی حدیث دی قدر کردا وے اللہ دی قدر بندیاں کو کرواندا وے تھوڑی کوئی بند کر دیو تھوڑی کو آواز جڑی نا چلو تھوڑی کو سادہ کر دیو سمجھ بھی آوے کم از کم میرے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
اللہ دے محبوب پیغمبر دی حدیث دا ادب کرنے والے میرے پیغمبر دے صحابہ میرے پیغمبر دے جانثار سبحان اللہ اللہ جاندا جنہ ادب نبی دی حدیث دا صحابہ نے کیتا ہے نہ میرے تواڈے وچوں کسے نے نہیں کیتا نہ کر سکدا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دی حدیث دی جناب ادب تے احترام تے گل منن دی جے میرے کول کہانی پوچھ دے جے آؤ میں تانوں سناواں سیدنا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور پا کے ایک بندہ چلدا چلدا آیا آ کے کہندا جناب ایک مینوں مسئلہ تے دسیا جے جناب سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسئلہ دس دیتا ہے تے جدوں مسئلہ دسیا نا کہندا یا امیر المومنین جی اے تسی مسئلہ غلط دس دیتا وے حضرت عمر کے اندر بھی تینوں کے لئے پتہ ہے میں مسئلہ غلط دسیا کہندا جناب میرے کول ایک گھر دے اندر نبی پاک دا فرمان پیا وے او نبی دی حدیث تے تواڈے موافق ہی نہیں حدیث تواڈے خلاف ہے تواڈی گل دے خلاف ہے پیغمبر دا فرمان حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہندے نے کوڑا لیاؤ اینو لمیا پاؤ اینو کوڑے مارے جا کہندا جناب ایک مسئلہ تسی غلط دسیا ہے تو مار مینوں پواندے پے جے اوتے مار مینوں پواندے جے ایک مسئلہ تسی غلط دسیا تے مار مینوں پواندے پے جے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی گل سننیاں جے سیدنا عمر فاروق کہندے نے او گل سننا تینوں مارنے اس وجہ تو میں نہیں لگا کدرے تو سمجھیا ہوے خیال ذہن اندر کیتا ہوے میں عمر دی گل اگے بولیا وا میں امیر المومنین دی گل اندر بولیا وا تے امیر المومنین تا مینوں مار پوان لگے تے اصل دے اندر تینوں مارنے اس وجہ تو لگا وا تیرے گھر دے اندر نبی پاک دا فرمان موجود سی تے فرمان ویکھ کے تے فتوی عمر دے کولوں لین آ گیا لا تینوں مار ہی دی پین لگی جا مار تینوں اس دی پین لگی جا اور تیری جرت کیویں پئی ہے اے خو جا دل لے کے آ جڑا اللہ دے رسول تو بعد کسے ہور دی محبت دا تقاضا نہ کرے اے خو جا جناب قلم لے کے آ جتھے پیغمبر دی گل آ جائے اللہ دے رسول تو بعد ٹوٹنا پسند کرے لیکن پیغمبر دی گل تو بعد کسے ہور دا فتوی نہ لکھے اے خو جی زبان لے کے آ جڑا اللہ دے رسول تو بعد زبان کلام کرے تے زبان کٹنا کٹ دی کٹ جائے لیکن پیغمبر دی حدیث تو اگے نہ بولے اے خو جی بے وفا زبان نو گدی وچوں باہر کٹ دے جڑا پیغمبر دی حدیث تو بعد زبان اگے بول دیے اے خو جی دل دے ٹوٹے کر دے جڑا دل اللہ دے رسول تو بعد کسے اور دی محبت دا تقاضا کردا ہے اے خو جی قلم نو